نوجوان ٹریا مدینہ طیبہ والے آ رہے آؤ نالے مدینے والے ہوندہ نالے کے اندر ربا اتنی زندگی دے دے ایک باری تیرا ماہی وے خیامہ کہندہ یا اللہ ایک بار میں نے اپنے یار دا مدینہ وکھا دے دوڑ دا مدینے والی آ رہا دوڑ کے پیرائیں جی چھالے پہ آگئے نوجوانوں جڑے ملے مدینے دیا دیوارہ نظری آئیاں آکے دیوارہ چمدائے نکے بچے سینے لگا کے روندائے ٹوڑیا مسجد نبی دے دروازے دی اندر آیا چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا محمد میرے آقا نے انہوں قریب بلا دیا فرماندہ سب باپ دا حیاء کریے دا رب حیاء کر دے وہ یار سارا جگ تے رب دی قسمہ چکے تے رب باپ دی قسم چکے اللہ دسنا چاہتا ہے ابو دا حیاء کریے دا رب بھی حیاء کر دے میری ملت نوجوانوں باپ بڑی عظمت والی شخصیت ہے قرآن چا رب قسم چاہ رہا باپ دی عظمت کچھ نہیں ہوئے تے کسے اسے پتر کو لو پوچھ جیدہ باپ ٹر گئے جا یتیم کو لو پوچھ ابو کی ہوتا ہے بچہ باپ دی انگلی پکڑ کے نا تے بازار جو گزر جائے تے بچے نو ایج لگ رہا جی میں سارے بازار دے کھلونے میرے نے میرا ابو میرے نام ہے ابو نال ہوئے تے جا دل کردہ کہ جی میں سارا زمانہ ہی میرا ہے جی میں سارے بازار دے کھلونے ہی میرے نے ابو ٹر جائے نا پھر جھڑکا بھی کھا کے چپ کر جاندے نے یتیم جھڑک کھا کے بھی چپ کر جاندے اور بچے نو کو جھڑک مارے تے بچہ پہلا جملہ کہندے میں اپنے ابو نو دساں گا تے جیدہ باپ ہی نہ ہوئے وہ تے جھڑک کھا کے یہ بھی نہیں کہتا ابو نو دساں گا چپ کر جاندے جیدہ باپ ہی چلا جائے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں مرتے ماں پہ مکیدے پیر مرنے بیڑا بیلا محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ کملی والے روندیاں کعبے دے اندر آگے سارا دل کملی والے کعبے والے تھے روندے آئے رہی نالے عرضہ کر دے رہے کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنوں سناوا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں سارا دل کملی والے کعبے روندے رہے ادھر شام دا بیلا چچا میر حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھئی فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا چیخہ نکل گئی آؤ کہنے لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چچے نے پوچھا کیوں رو دے کہنے لگی سنے ابو جاؤ نے مارے آئے چچے دا خون کھولے آؤ جا کے ابو جاؤ نے سنے جے کماؤن ماری او دا سنے پھاڑ کے کعبے دی اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے دے نہ لالے آؤ کہنے لگے سنے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی پاپا نہیں آج کدے ماں زندائیوں دی میں اپنی ماں دی گودی چھرو لے داؤ آج کدے باپ زندائیوں داؤ لوگی یتیم سمجھ کے نہ مار دے پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے کہ محمد بخشاؤ کہ مگ جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے کہ محمد بخشاؤ
اے مک جاندا جے میں لاؤ اے باغاں دے وچ علی علیہ توتا پھردا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھردا بے اونا والی بھائی جنہ باغاں دے مر جان مالی پھردا بے اونا جڑا تیرے بیڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے مالی ٹر جان پہ باغ اجڑ جاندے باپ ٹر جے تھی لگ دا جی میں بیڑا اجڑ گیا میل نہیں اجڑ گیا باپ ٹر جے تھی انج لگ دا جی میں باپ دا سائے نہیں گیا آسمان تو علاوہ سر دے سایہ کوئی بچے ہی نہیں لیکن ملت نوجوانوں میں ہمیشہ جملہ بولنا ماں تے باپ دی قدر ویکھنی ہوئے نا اپنے پنڈ عید والے دن اپنے چاکے جو ویکھو جدو سارا زمانہ نوے کپڑے پا کے عید بناتا ہوئے گا اور جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں عیدی نماز پڑھ کے گھر نہیں جانا او قبرستان جاندے میں لوگ عید منا دے ہوندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہوں نے کچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوتا ہے ماں پہ ٹر جانتے عید بھی عید نہیں لگ دی لوگاں نو قبرستان جو رات نو ڈر لگ دے پر امی تے ابو قبرستان ٹر جان پھر ڈر بھی نہیں لگ دا دل کرتا میں رات نو بھی جا کے قبرستان اپنی ماں دے پیروں چ لیٹ جاؤں میرے ایک دوست نے ڈاکٹر صاحب نے کہتے ہیں اسی صاحب ماں پہ حیات سن تو انہوں نے کہتا ہوتا سا دعا کرو مصیبت آ گئی ہے اللہ تعالیٰ خیر کرے تسی دعا کرو دعا کر دے سن تالے جان دی سی کہنے نے ہون بھی ایسی صاحب دنیا تو ٹھول کے نے پر جدو کدے مصیبت آ گئی نا میں قبرستان جا کے امی کے ابو کی قبر کے درمیان لیٹ جانا لیٹ کے کہنا مصیبت آ گئی ہے دعا کرو کہتا ایسا میرے یقین پختہ ہے جب میں کہہ کے گھر نہیں ہوتا تو میری مصیبت دور ہو جاتی ہے ماں پہ دنیا تے رہنتے اولاد لی پھر بھی رحمت نے ماں پہ دنیا تو ٹوٹ جانتے اولاد لی پھر بھی رحمت نے میری ملت نوجوانوں قونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حدیث پاک دا مفہوم فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک واری خوش ہو کے اپنے پاؤ پدا چیرہ بیٹھے سبحان اللہ یہ نہیں فرمایا کہ ابو دے قدم دبابے ابو نے سلام کہے ابو دے جیب وچ روز دا خرچہ ڈالے ایک گل بات دیا نے بس اتنا فرمایا کہ جڑا نوجوان صبح اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے اس نوجوان دی گل نہیں ہو رہی جڑا ابو نو سارے زمانے چ اپنا سب تو بڑا دشمن سمجھدا کہ ابے نال بڑا تے میرا دشمن ہی کوئی نہیں کیونکہ ابو سمجھا دینا او دی بھی گل نہیں ہو رہی جڑا باپ نو ویکھ کے متھے تیوڑی تے وٹ پا لیندا ہے وہ بھی گل نہیں ہو رہا جڑا ادھے رات میرے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے گھوری پا کے نہ غصے نہ ابو ور ویکھے کہ ابو اگلی رات باپ پوچھے ہی نہ کتھوں آیا اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے گل ہوتی ہو رہی ہے کہ جڑا باپ دا اتنا کو فرما بردار ہے کہ ابو سامنے آ جاتے ابو دا چہرہ ویکھ کے انہوں اتنی خوشی ہوئے کہ مسکرا دے میرے آقا علیہ السلام نے فرمایا ایسے نوجوان دے نام اعمال چ رب ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دیندا ہے تسی بولے ہی نہیں سبحان اللہ آج میری تقریر تے سبحان اللہ اونے کہنی ہے جڑا امی نو امی جی کہندا ہے تے ابو نو ابو جی کہندا ہے ہنے ونڈ ہو جانی ہے اونچا بول بولا سبحان اللہ ماں کے باپ نال سلوک او تحریر تے کہانی ہے جیڑی لکھنی تے توں ہے پر پڑھ کے تیری اولاد نے تیرے سنانی اے او کہانی اے مرضی تیری ہے تو کی لکھ
یہ او سٹوری جو کہانی ہے لکھنی تمہیں پر سنانی تیری اولاد نے بیتے ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے جون بیج کے گندم نہیں اگدے جو بیجنا ہے کوئی بڑھنا جیڑا سلوک تو اپنے ماں پہ نہ کرنا ہے کل تیری اولاد نے تیرے کوئی سلوک کرنا یہ مرضی تیری ہے جیویں دی مرضی کہانی لکھ لے قلب تیرے ہاتھ ہے گرامی قدر حضرات کونین دے والی نے فرمایا رب قبول حاجت دو عمرے دا ثواب عطا کر دے اس سال لکھاں حاجی گئے لکھاں کر کے آمن گئے اللہ سارے دے نصیب اچ کرے جیڑے حاجی صاحب حاج کر کے آمن انہوں نے پوچھا جے حاجی صاحب کوئی سیٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند سعودی عرب والے دیتی ہوئے کہ حاجی صاحب بڑی گرمی چ حاج کر کے چلے ہو گرمیاں چوتھے کئی حاجی فوت ہو جاندے نے تے حاجی صاحب تھوڑا بڑی محنت لکھاں روپے تو سا خرچ کیتے گرمی چ حاج کر کے چلے ہو تھوڑا سیٹیفکیٹ تھوڑا حاج قبول ہو گیا ہے تے آکھے حاجی صاحب وہ سیٹیفکیٹ تے وکھاؤ حاجی صاحب کہیں گے کوئی سیٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں حج ہورے قبول کے نہیں یہ تے رب نو پتہ ہے یہ دا مطلب ہے کعبے گیا حج کارا میں قبول کے نہیں یہ تیرے مالک نو پتہ ہے پر میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کے بس مسکرا دے وی رب تینو قبول حج دا ثواب عطا کر دے ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرما 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا فرما 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 واری ویکھے میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرما روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر ہے تو کر کے ویکھتے صحیح سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے باپ دے ہاتھ چوم میں ممبر رسول سے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں جا اس دن زمانے جو تیری کانڈ کوئی نہ لا سکے گا کہ تو چاہنا تیری زمانے چ کانڈ نہ لگے سویرے اٹھ کے ماں دے قدم اپنے باپ دے ہتھاں دا بوسہ لے لیا کر میری ملت دے نوجوانوں اتنا بڑا اجتماع ہے ہزارہ لوگ بیٹھے ہو پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کیا تو ہارے جو ایک نوجوان بھی ایسا ہے جڑا اٹھ کے میں نے کہے آسی صاحب میری جیب ہے ایک کاغذ ہے تو اس کاغذ تے لکھا کہ تیرا رب تیرے تے راضی ہے کوئی ہے گارنٹی اس نے پتہ کہ رب میرے تے کتنا راضی کو پیمانہ کوئی کسوٹی نہیں کہ جدے تے ناپ کے تول کے گن کے دسیے کہ رب کنا کو راضی ہے پر میرے نبی نے ایک پیمانہ عطا کیتا یہ چیک کرنو دل کرے رب راضی ہے کہ نہیں میرے نبی نے فرمایا امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر جڑی احادیث لکھیاں انہاں چ ایک دم مفہوم عرض کر رہا کونین دے والی نے فرمایا رضا الرب فی رضا الوالد میرے نبی نے فرمایا جو تیرا سویرے اٹھ کے دل کرے کہ ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے یہ ابو ناراض ہے تو سمجھی خدا ناراض ہے باپ دی رضا وچ خدا دی رضا ہے باپ دی رضا وچ خدا دی رضا ہے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے میری ملت دے نوجوانوں ماں دی بڑی شانہ نے ماں بڑی عظمت والی شخصیت ہے پر باپ نو اللہ نے کیسی شانہ عطا کی دیاں کیا عظمت والا باپ ہے بندہ اپنے نام دے نال اپنے ابو دا نام لکھے نا ملک صاحب ناز کرتا ہے کہ میرے ابو دا نام میرے نام نہ لکھے بندے دا قد اچھا ہو جاندے اور ماں دا نام تے لوگ چھپاندے نے دسی دے نہیں ماں دا کی نہ ہے پر جدو ابے دی واری آئے نا اپنے نام نہ اپنے باپ دا نام لکھ کے انسان فخر محسوس کر دے کہ میں اس عظمت والے باپ دا بیٹا ہوں باپ ایڈی عظمت والی شخصیت ہے آج نوجوان جوان ہو کے کہتے ہیں ابو جی تو سا میرے لکھی تا کی ہے او نوجوانہ جڑے باپ نے تیرے پیچھے جوانی قربان کر چھڑی اوہ سعودی عرب دی گرمی چ جڑا 14ویں 15ویں منزل تے بابا دہاڑی لگاندا نا وہ اس واسطے لگاندا ہے کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر داری دے رہے نا وہ اے سی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے تے پتر جوان ہو کے پوچھدا ابو جی تو میرے لیے کیتا کی ہے
باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاتا ہے کہ وہ چلیا تیرے پیچھے میں جوانی پردیساں جو گزار چھڑ گیا تو پوچھنا میں کیتا کیے میں تینوں کچھ کے دساں رسول کریم علیہ السلام دی بارگاہ اقدس جو ایک نوجوان ملک شام بیٹھا تھی انہوں آواز آئی کہ مدینے کا نبی آیا سنے جدے تے راضی ہو جائے اب راضی ہو جاتا ہے انہوں خیال آیا نماز روز حج زکات نہ راضی کراتے ہو رہے رب راضی نہ ہوئے تے چل مدینہ دا ماہی راضی کر گئے نوجوان ٹریا مدینہ طیبہ والے آ رہے آؤ نالے مدینے والے ہوں دا نالے کے اندر ربا اینی زندگی دے دے ایک باری تیرا ماہی ویخیاں کہندہ یا اللہ ایک بار میں نو اپنے یار دا مدینہ وکھا دے دوڑ دا مدینے والی آ رہا دوڑ کے پیرائیں جی چھالے پہ آگئے نوجوانوں جڑے ملے مدینے دیا دیواراں نظری آئیاں آکے دیواراں چھمدہ ہوئے نکے بچے نو سینے لگا کے روندہ آئے ٹوڑیا مسجد نبی دے دروازے دی اندر آیا چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا محمد تیرے آقا نے انہوں قریب بلا دیا قریب آکے کہنے لگا جلدی کرو منو محمد نے فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہیں او دیاں چیخاں نکل گئی کہنے لگا کملی بادیا بڑی دور آیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا جلدی کر میرے تے راضی ہو جا سمادہ اعتبار کوئی نہیں میرے آقا نے فرمایا نوجوانہ تھوڑی دیر آرام کر لائے کہنے لگا جی نا میں جلدی واپس جانا میرے تے جلدی راضی ہو جائے آج نبی کریم نے کلمہ پڑھو کہ مسلمان کیتا اپنی نبوتی نگاہ نہ لو دے گھر بیچے بیٹھے آؤ فرمایا نوجوانہ جدو گھروں ٹریاس ہیں دس تیرے گھر دا کی حال سی اج مہینے دے بعد کر دیا آئی نوجوان رو کے کہنے لگا کملی والی آؤ میں اپنے ماں پیاں دی کلی اولاد آؤں جدو میں گھروں ٹریا میری ماں نے سینے لا لیا اما کہنے لگی میں پترا میں نو وڈیرے نو چھڑ کے نہ جاویں ماما تو پترا دیاں جدائیاں دیوں سیاں جان دیاں اما کہنے لگی وہ ماں مر جائے گی پترا میں نو چھڑ کے نہ ہو جاویں عرض کی دی کملی والی آؤ میرے وڈیرے باپ نے سینے لا لیا ابو کہنے لگا پترا پتر جوان ہونا ماں پیاں دیاں صدرہ جوان ہو جان دیاں پترا میں وڈیرہ باپا مر گیا کون سنبھالے گا پترا میں نو چھڑ کے نہ جاویں عرض کی تھی کملی والیا میری اماں بھی روندی رہ گئی میرا باپ بھی وڈیرہ روندہ رہ گیا نہ گھروں نکلی آؤ او وڈیرے دروازے جی کھلو کہ میری کنڈ ویخ دے رہے عرض کی تھی کملی والیا جلدی راضی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑی آیا ہوں میرے نبی دیاں کا جیت رویا ہو گئے فرمایا آؤنا والیا کدھر آیا ہے کہنے لگا کملی والیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا میرے آقا نے فرمایا واپس چلا جاؤ جدے ماں پہ روندے ہوں تے محمد راضی نہیں ہوندہ کہنے لگا کملی والیا کی میں راضی ہوں میں گا فرمایا نوجوانہ واپس چلا جاؤ جڑے وڈیریاں نو روندیاں چھڑی آئے ہیں انہاں نو گھر وچ راضی کر لے مدینے نابیاں میں راضی پتہ لگیا گھر جو ماں پہ راضی نے تے سمجھ مدینے خدا تے او دا رسول بھی تیرے تے راضی ہے پھر دا 70 چک دی گلی جو ہوئے تے ماں پہ راضی ہون سمجھی مدینے کملی والا راضی ہے تے عرشاں تے خدا راضی ہے تے پھر دا مدینے دی گلی جو ہوئے تے گھر ماں پہ روندے ہون سمجھ لی نہ مدینے والا راضی تے نہ تیرے تے عرشاں والا راضی ہے جے کملی والا تے او دا رب راضی کرنا ہی تے انج کر پھر اپنے بیڑے چ اپنی ماں تے اپنے باپ نو راضی رکھ اج جڑے یونیورسٹیز دے نوجوان پڑھے لکھے نا وہ آ کے سوال کر دینے کہ حضرت تسی خطیب لوگ جی میں پڑھ کے جاؤں گا جی اجے تو میں شروع ہویا اجے تو پیڑا میڑا لمبا بھائی توڑے نہ نہیں میں توڑی جان چل دی چھڑ دے گا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے
میں بس جلدی جلدی میرا پیغام محبت جہاں تک پہنچے، میرا دل ہے کہ بس انداز بیاں گرچہ بہت شوخ نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، ایک بھی صدر گیا سمجھو ساری محفل قبول ہو گئی۔ گرامی قدر نوجوان پوچھ دینے تسی ماں پیان دیتے بڑے حقوق بیان کر دیو تے اولاد دا کوئی حق نہیں۔ آج نوجوان کہہ دینے میرے ابو میں دوستان چا میرے کلاس فیلوزے چا جھڑک مار دینے تے میرے واسطے کی حکم ہے؟ کیا تو ماں باپ نو جھڑکا مارن دا حکم دے دیئے کہ بھئی تسی بھی جھڑکا مار لیا کرو؟ قرآن تے کہندہ وَلَا تَنْهَرْهُمَا خبردار انہوں جھڑک نہ ماری، اچھا نہ بولی۔ بولنا کی میں اللہ نے قرآن اچھا بولن دا بھی انداز دسیا، فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، فرمایا کریم بولیا کر۔ ہون تو اسی پوچھو گیا سی صاحب کریم کی ہوندہ ہے؟ پڑھا قرآن تو اسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی۔ خورے لنگر ہے کہ نہیں؟ لنگر ہے جی، لنگر ہے جی، بڑا وسیع ہے جی ماشاءاللہ۔ سچی دسیو ہون سبحان اللہ بندی کھیں تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں بندو سبحان اللہ کہیں جو وہ ہو جاندہ ہے۔ تو جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگنے چو بیٹھا آج فرشتے جھک جھک کے 70 چک وال بیکھن کتھے نبی دا ملاد پہ ہوندہ ہے، کتھے سنی سبحان اللہ پہ آخ دے میں۔ اپنی باری آئی اللہ نے قرآن فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم، اپنی باری آئی اللہ نے فرمایا بربک الکریم، اپنے یادی باری آئی فرمایا انہو لقول رسول کریم۔ جدوں قرآن دیواری آئی فرمایا انہو لقرآن کریم، جدوں ماں پیاں دیواری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریم۔ فرمایا جی میں تے میرا ماہی تیرے واسطے کریم آنا انج ماں پیاں لی تو کریم ہو جا، کریم بن جائے نا واسطے، کریم لہجے نال بولیا کر۔ نوجوان آ گیا میرے نبی دی بار گئے، توجہ ہے سارے دی؟ ان میرے کانے چا بار بار کہہ رہے ہیں کہ واقعہ کربلا بھی ضرور سنا ہے، میں تو کربلا چھڑ کے آؤں گا انشاءاللہ۔ ایک نوجوان آیا کملی والے کو کہنے لگا یا رسول اللہ میں تو اڈی عدالت ہے کہ مقدمہ پیش کرنا آیا تو میرا مقدمہ سنو تے فیصلہ کرو، میں شکایت کرنی۔ حضور نے فرمایا جی بیٹا سناؤ۔ وہ نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تو اڈی بارگاہ چ اپنے ابو دی شکایت کرنی، ابو دی شکایت نبیاں دے امام دی بارگاہ چ۔ میرے نبی اس طرح کر کے دیکھیا کہ میں تے آپ انہوں ماں تے باپ دی عظمت سکھانا آیا تے اے میری عدالت چی باپ دا مقدمہ پیش کرنا آگے۔ بہرحال ان اللہ یامر بالعدل والاحسان، اللہ عدل تے احسان دا حکم دیندہ نا۔ میرے نبی فرما بیٹا بولو کی شکایت؟ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، شادی شدہ، بال بچے والا، میں جڑی کمائی کر کے آنا نا تو میرا باپ وہ جو کچھ پیسے رکھ لیندہ ہے تے میرے ابو نو سمجھاؤ کہ میں اپنی اولاد پالا کہ ماں پہ پالا۔ وہی شکایت جڑی آج 1500 سال بعد بھی آج نوجوانہ ہوئے کہ میں ابو نو کمائی کیوں دے گا۔ نوجوان نے عرض کی تھی کہ میرے ابو نو سمجھاؤ۔ حضور نے فرمایا کہ کوئی اس نوجوان دے ابو نو جاندہ ہے، ایک صحابی اٹھ کے کھلو گے، عرض کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہاں دا گاؤں ہے دے ابو نو میں جاننا بڑے وڈیرے جے بابا جی نے۔ حضور نے فرمایا بلا کے لے آؤ، اور نوجوان صحابی گئے تو انہاں دے گاؤں وچ جا کے دروازہ کھٹکایا نا تے ایک وڈیرا جے بابا لاٹھی ٹیک دا کمر جھکی پسینہ پہ وگے۔ بابے دروازہ کھلیا تے آکھیا جی آن والے تسی کون ہو؟ صحابی رسول نے فرمایا میں حضور دا صحابی مدینے تو آیا تے بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلان دینے، او جھنگ روڈ والے ہو، فیصل آباد والے ہو۔ آج کسے دا عمرے دا ٹکٹ نکلے تے کدے غور کیتا جو محفل چو بندہ روندہ ہے، لوگوں گلے لگ کے روکے کہ اندر لوگوں میں کتا خوش بختہ میں کملی والے بلائے۔ وہ 1500 سال بعد جی دے عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے تے او دے شوق دا اے عالم ہے
میں نے 10 جدہ دروازہ کھڑکا کہ کسی آکھیا ہوئے گا چل تینوں مدینے کملی والے پہ بلاندے نے، دے شوق دا کی حال ہویا ہوئے گا، آکھیا میں نے کملی والے بلا رہے۔ سیال کوٹی پنجابی زبان چ کواں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹر پیا، نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں میں نو بلایا جے۔ بابا کہ میں بختاں تے ناز کرنا میں نو کملی والے بلایا۔ سید عالم صلی اللہ علیہ وسلم دے مدینے بچ آیا تے بابا نالے گلیاں چ پھرے، اساں دیکھے سجناں دے گلیاں محلے ولی غوث بیٹھے نراواں نو ملے، عرش والے جھک جھک بھی ویکھن تھلے، اساں ویکھے سجناں دے گلیاں محلے، پیادہ ہے دیس بس بلے بلے، اساں ویکھے سجناں دے گلیاں محلے۔ میری ملت دے نوجوانوں، بابا جدو حضور دے مسجد نبی دے وچ دروازے چایا تے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ۔ رسول کریم نے بابا جی نو قریب بلایا، بابا آکے نا تے ڈھائی مار کے رو پیا، کہنے لگا انہاں راواں تو صدقے جدو تیرا پیغام گیا مہیا، تے ہاتھ جوڑ کے کہندہ تیرا غلام حاضر ہے سونیا، حکم فرما۔ نبی کریم علیہ السلام نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان کون ہے؟ ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنیو۔ بابے نے جدو اس نوجوان والے ویکھیا تے کہنے لگا کملی والے آ، اے میری جان ہے، میری جان ہے۔ سرکار نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا، یعنی آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی۔ بابا انج رویا جی میں تسبیح ٹوٹ جائے تے تسبیح دے دانے گرتے نا، انج بابے دے آنسو گر پہ، بابا رو پہ آتے میرے نبی بھی رو پہ۔ اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ بابے دا مقدمہ بعد اچھ سنے ہوں تے فیصلہ بعد اچھ کرے ہو۔ اللہ فرماندہ کہ بابے نو جدو گھر وچ توڑا پیغام گیا تے مدینے وال ٹریا نا، تے مدینے آؤں تک انہیں اپنے دل وچ کوئی عربی دے شیر اپنے پتر دے دکھے چ پڑے نے، اس بابے نو کہو کہ اس شیر سنا۔ امام بہقی رحمت اللہ علیہ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے تے غم وچ کوئی شیر رکھے نے، کوئی شیر تے سنا۔ دکھیے دی گل دکھیے جانے، سکھیے نو کی خبراں۔ بابا رو کے کہنے لگا سونیا تو واقعی سچا نبی ہے؟ فرمایا کیوں؟ کہنے لگا سونیا ہو تے شیر ہے جو میرے کنہ نے بھی نہیں سنے، او تے دکھڑے میں دل چی رکھے نے تینوں انہاں دی بھی خبر ہوگی۔ رسول کریم نے فرمایا بابا شیر سنا۔ ضلع فیصل آباد والیو جھگ روڈ والیو ہن بابا میرے نبی نو اپنے پتر دا دکھڑا سنا رہا عربی دے شیرہ میں، اور میں تو انہوں پنجابی تو دا سادہ جا ترجمہ کرا، یہ میری تقریر دا نچوڑ سنو تے اپنے اپنے گریبان سے چھاتی پاؤ کہ کدھر ساڑھے بچے بھی اے روحانی مرض تے نہیں ہے۔ بابا رو کے کہنے لگا کملی والیا جدو میں جوان ہویا شادی ہو گئی، آتی رات میں لٹ کے رب دی بات کے جردہ کردہ رہا یا اللہ میں نے ایک پتر دے، یا اللہ بڑے پیدا سارا دے دے میرا کوئی وارث دے دے۔ میاں صاحب فرما دینے سکھ پتران دی ڈاٹی ہون دی آکھن لوگ سے آنے میں بار پیاں بھی منگے آؤ کر کریں عذر بہاں کملی والے ادھی رات لے کعبے جا کے عرضہ کردہ رہے آؤ کعبے والے مجھو ایک پتر دے دے، عرض کی تھی سونیا ویلا بھی آگیا اللہ نے منو ایک پتر دے دیتا ہوں۔ انہوں پہلی بار جدو گودی جی اٹھا لے آؤ، پہلی بار یہ دا چہرہ بیکھا کہ میری جان بن گیا، عرض کی تھی کملی والے آؤ ساری ساری رات دے سرانے بے کے گزار دا رہے آؤ۔ کملی والے روندہ سی میں روندہ سا، اے حسدہ سی میں حسدہ سا، اپنے لباں جو لکنے نکال کے دے موچ ڈال دا رہے آؤ۔ عرض کی تھی کملی والے اے ہاں بھی کردہ سی میں سمجھ جاندہ رہے آؤ۔ عرض کی تھی کملی والے آؤ میں اپنی جان انہوں بنا کے سونے آؤ۔ اے عرب دیاں پہاڑیاں گوانے
سارا دن انہوں قدیاں تے بٹھا کے سیران کراندہ رہا عرض کی تھی کملی والے آؤ انہیں کدے بیمارے ہو جانا انہیں مرن دے خوف نل مجودہ ہی مر جاندہ رہا عرض کی تھی سونے آؤ او بھی ویلا آ گیا دی کمر سیدھی ہوگی میری کمر جھوکے گئی ایدے بال کالے ہوگے میرے چھٹے ہوگے ایدے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج جو ویلا آ گیا میریاں کمائیاں تے پلن والا میرے نبی نو میریاں شکایتاں پہ کر دائے بابا رو کے کہنے لگا کملی والے دسو میرا پتر کی شکایت لگے آیا نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ نو سمجھا دیو میری کمائی جو حصے نہ مگیا کریں بابا رو کے کہنے لگا کملی والے آؤ اے میری کمائی کا کے پلن والا آگے دیا کمائیاں جو میرے حصے موکے گئے نے کہنے لگا کملی والی آج تسی کا جو میں کچھ نہیں لوا گیا ہوں پر کملی والی آج میں بھی کمائی کی کرنی ہے نہ سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا بوبیا جن خالی نہ بھیجے آج عرض کی جی سونیا بیٹیاں ملنے ہوں دیاں نے ایدیاں بہنا منوں ملنے ہوں دیاں نے میریاں بہنے دیاں پھکیاں ملنا دیاں سونیا کمان جوگا نہیں ریا ہاتھ کم دینے سونیا کمر چھک گئی ہے جدو بیٹیاں کھوٹر دیاں نے خالی کی میں بھیج دے واؤ سونیا دے کلو پیسے لے کے دیاں بہنہ نو دے دینا اپنیاں بہنہ نو دے دینا بابا کہنے لگا کملی والی آؤ جب تسی فرما دیو آج تو بعد دے کلو کھج نہیں لوا گیا نبی کریم اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نوجوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیے شکایتہ کرنے والے آؤ فرمایا نبی دا فیصلہ سنی جا فرمایا انت و مالو کلی ابھی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا آئی محمد دی عدالت و فیصلہ فرمایا جی میں تو بابے دیں تیری کمائی بھی تیرے بابے دی ہے آج نوجوان کے اندر خبرے میں کمائی بہتی کرن لگ پیا اپنے باپ نہ بہتے کما لینا پر جھلیا تینوں پتہ ہی نہیں تو اپنے باپ دے کے پیسے دا بدلہ بھی ادا نہیں کر سکتا پسینے دے کے قطرہ دا بدلہ ادا نہیں کر سکتا اللہ نے ماں تے باپ نو بڑیاں شانات عظمت آتا کی تیاں انہاں دے قدمہ دے بوسے لیا کرو ہتھاں دے بوسے لیا کرو صبح اٹھ کے نہ کرو دعا کرایا کرو زمانے چھ تیری کنڈ کوئی نہ لا سکے گا ایدے تے مفصل گفتگو کرم وقت درکارے آؤ آخر تے کہندے نے ایک کو شیر پڑھ دیو پڑھم بھائی میں یقین ہے تو سے اچھی سبحان اللہ بول سکتے ہو تھوڑا ہو رجا بلا میں اکثر پڑھیا کرنا بڑا ناز مقدران میرے آنوں بڑا ناز مقدران میرے آنوں نظر کرم میرے سونے پیر دیے بڑا ناز مقدران میرے آنوں نظر کرم میرے سونے پیر دیے جے کر کرے منظور سردار رانجا ساری بادشاہی جٹی ہیر دیے پر جے کر کرے منظور سردار رانجا ساری بادشاہی جٹی ہیر دیے